میں نے جدو کوٹ لک پت لے جا رہے سن اتوار دا دن سی تے میں ویکھیا لوگ جناب کوئی سبزی خرید کوئی فروٹ کوئی تے میں ایک نظر دوڑائی میں آکھیا یار اے وی تے ہے آخر تیرا انتخاب کیوں ہویا تے میں اپنے آپ تے فخر کیتا میں آکھا لکھاں دنیا وچ آخر تینوں نپ کے کیوں لے جا رہے ہیں تے میں پھر اللہ دا شکر ادا کیتا ورنہ میں بھی چیخ اٹھدا ہوا میں نے کیڑی لوڑ پئی سی اے لوگ مزے کر رہے ہیں میں اپنی اس معذوری وچ کدھر جا رہے ہیں میری اتنے کس نے خبر گیری کرنی میرے خلاف جو بک بک کرتا ہے وہ ایک رات تو نکالے نا ایک رات تو نکالے نا ہاں جی تو پھر میں اس سے پوچھوں گا بتا کتنے ویاں دا 100 ہوندا ہاں جی چھاجتے بولے پروڑ کیوں بولے جنوں آپو 500 سوراخ ہوئے ہاں جی میرے بارے گلاں کرنا میرے بارے باتیں کرنا پہلے تو سوچ تو صحیح تو کتنے دن دین واسطے جیل وچ گزارے تو کتنی عزیتاں کٹیاں دین دی خاطر آج بھی اسی حاضر ہاں توجہ ممتاز قادری دے اسی گئے فاتحہ پڑھن اسی فیض آباد اس مقام تو ساڈیاں گڈیاں جدوں پورا جلوس اس مقام تے پہنچیا نا جس مقام تے اسی بیٹھ کے پہرا دیتا ختم نبوت دا یعنی اجے تے 3 مہینے نہیں ہوئے 8 شہادتاں تے 12,000 شیل اسی کھادے منڈے پھر اتر کے نچن لگ پے تاجدار ختم نبوت میں کہا اقبال ہے کی بڑھیا جتھے لاشا چکیاں انہوں تو نیڑوں کوئی نہیں گزردا بھائی تے پھر نہ گر جان تے منڈے پھر اتھے نچن لگ پے اللہ تینوں پتہ نہیں تیری نگاہ ناز سے دونوں مراد ایکسیڈنٹ ہو جاندے او جناب انج ہو گیا ایتھے انج ہو گیا ساڈیاں 8 لاشاں تے قیمت پئی ہے اور قیمت کفر تک اتھے تک پئی ہے ہاں ٹرمپ بھی پریشان ہو گیا مودی بھی پریشان ہو گیا برطانیہ دا سور بھی پریشان ہو گیا کینیڈا دا ظالم بھی پریشان ہو گیا اسرائیل دے خنزیر بھی پریشان ہو گئے کہ یار اوے 70 سال بعد اسی تو کیا اسی تو سب کچھ کٹ دیتا نبی دے نا تے ہن کوئی نہیں کرے گا اسی تو ممتاز نو پھٹے لوا دیتا مسجداں دے سپیکر اتار دیتے قرآن و حدیث نے صاحب چکڑا دیتا مرزائیاں نو بینڈ بھرا کرا دیتا بھگوان تے رب نو ایک قرار دیتا سب کچھ انہاں دا اتار دیتا اور فیض آباد پھر کی ہویا فیض آباد پھر کی ہویا ایس گل ہو تو نہ کہ انہوں واچ لسٹ چ پاؤ واچ لسٹ مطلب ہے تے پھر اسلام دی گل ہوندی او تے پھر ختم نبوت دی گل ہوئی او تے پھر ناموس رسالت دی گل ہوئی ان واچ لسٹ چ رکھو میں کہا تسی واچ نہیں پھر واچ کرو پھر واچ کرو پھر واچ کرو پھر تسی جدھر آئے ہو ادھر چلے جاؤ حضور کی امت قیامت تک حضور کی عزت پر ایسے ہی پہرا دے